تو رمضان المبارک دا مہینہ آ رہے ساڑی سارے سال واسطے ٹریننگ کراؤن واسطے لعلکم تتقون متقی تے پرہیزگار اونے جڑے ہر ویلے اس خیال چ رہندے نے کہ ساڈا رب پیا ویکھدا ہے۔ تو گرامی قدر حضرات نالے تے روزہ رکھنا تے نالے نبی دی آل والیاں دسیا کہ روزہ بھی رکھنا تے خیرات بھی کرنی ہے۔ ثواب تے ویسے ہی رمضان المبارک 70 گنا ہو جانا نا، تو خیرات بھی کرنی ہے۔ نالے روزہ رکھنا جنہاں نو اللہ توفیق دے وے وہ اپنا ہی روزہ افطار نہیں کراون، غریباں تے مسکیناں دا بھی خیال رکھن۔ نوجوانوں پوچھ رہے سر کی سننا ہے، تو کہنے لگے سانو اج نبی پاک دی آل اطہار دا ذکر پاک سناؤ۔ تو اس حوالے نال قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ دے تحت مفسرین نے ایک واقعہ معروف لکھے کہ بچپن دے اندر حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہما بیمار ہو گئے۔ نبی کریم علیہ السلام نے خبر ملی کہ دوترے بیمار نے، سرور عالم صلی اللہ علیہ وسلم صحابہ کے بار نال اپنے دوترے دی تیمارداری واسطے تشریف لگے آئے۔ کسی صحابی نے مولا علی نے مشورہ دیتا کہ تسی اللہ دی بارگاہ کو نظر مان لو، کو منت مان لو، کو سخنا سکھ لو، تاکہ اللہ رب العزت واڑے بچیاں نو شفا عطا فرمائے۔ مولا علی نے فرمایا اللہ میرے بیٹیاں نو شفا یاب کرے، میں 3 روزے رکھاں گا۔ پردے چ سید زہرا پاک ارشاد فرماما لگیاں حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین رضی اللہ تعالی عنہما شفا یاب ہو جاون، اللہ انہوں نے صحت یاب کرے تو 3 روزے ماں بھی رکھاں گی۔ حضرت بی بی فضا مخدوم امت رضی اللہ تعالی عنہ فرماما لگی حسنین ٹھیک ہو جاون، اللہ شفا یاب فرمائے، 3 روزے ماں بھی رکھاں گی۔ اور ایک روایت اجوا پڑھیا کہ حسنین کریمین طیبین طاہرین نے فرمایا کہ اللہ سانو شفا یاب فرمائے تو 3 روزے اسی بھی رکھاں گے۔ اللہ رب العزت نے قرآن مجید فرمایا کہ جدو کوئی نظر مان لو، کوئی منت مان لو تو انہوں پورا کریا کرو، مگر یاد رکھیے گا کہ نظر اور منت او ہی مننا جائز ہے جڑی شریعت دے مطابق ہوئے، اور پوری بھی او ہی کرنا جائز ہے تو ضروری ہے جڑی شریعت دے مطابق ہوئے۔ بعد نوجوان اپنے ہاتھاں تے لوہے دے پتل دے کڑے پہن لیندے نے، پوچھئے کیوں پہنے؟ وہ کہندے نے جی نظر مننی سی، منت مننی سی، یا وہ کہیں گے کہ میں تاجدار حجرہ شاہ مقیم حضرت دم میرا لال پاک بہاول کلندر رحمت اللہ علیہ دی بارگاہ وچوں میں ایک کڑا لے کے آیا، میں سلطان باہو رحمت اللہ علیہ بابا فرید دے دربار تو لے کے آیا۔ تو یاد رکھیے گا کہ نبی کریم علیہ السلام نے جو منع فرما دیتا کہ مرد کسی بھی قسم دا زیور نہ پہنے، دوزخیاں دا لباس ہے۔ ایک ہی انگوٹھی جائے دے بردواز دے چاندی دی، وہ بھی نگ سمیت۔ تو اگر تسی کسی دربار تو جا کے کڑا لے کے آندے ہو، داتا صاحب تو لے کے آندے ہو، تو کیا جس دربار تو تساں ایک کڑا لے کے آندہ، کیا اس بابے بھی کدے کڑا پہنے ایسے؟ اگر اتنا ہی شوق بابے دے فیضان دافتے بابے دے فیض دا، تو او کام کرو جڑے بابا جی کر دے گئے نے۔ انہاں ولیاں دے درباراں تے او ہی کریا کرو جو بابے آپ کر دے رہے ہیں، تاکہ سینیاں تے انہاں دا فیضان جاری ہو گئے۔ تو غیر شرعی منت مننا نہ تو جائزے اور نہ پورا کرنا جائزے۔ نبی کریم دے آل والے تے گھر والے دسیا کہ منت مننی ہوئے تے اللہ دی بارگاہ چو روزے سکھ لو، کوئی اللہ دی بارگاہ وچ نوافل سکھ لو، یا ایک کہو کہ یا اللہ میں فلاں مزار یا دربار شریف تے جا کے اتنیاں دے گا، اللہ دے نام دی نیاز دے مانگا اور او دا ثواب صاحب مزار نو پیش کراں گا، تو جائز ہے۔ مولا علی المرتضیٰ دے سارے خاندان تے گھر والیاں منت مالی 3 روزیاں دی، اللہ کریم نے حسنین کریم میں نو شفا یاب فرمایا۔ پہلا روزہ نبی دے گھر والے پانی نہ رکھے آتے، سارا دن مولا علی مزدوری کر کے جڑیاں شام نو کھجوراں کما کے لے آئی، انہاں کھجوراں نے بیچ کے آپ نے تھوڑے جو خرید لے تے جو لے آکے سید کائنات دی بارگاہ پیش فرمائے۔ سید کائنات نے پیش کے آٹا بنا کے روٹیاں بنا کے دسترخوان سجا لیا۔ این افطاری دا ویلا آیا تو دروازہ کھٹ گیا، پوچھے کون؟ اب آد آئی کہ ایک مسکین آیا تے اے نبی دے گھر والوں کو جو کھامن نو عطا کرو۔ مولا علی نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ افطار کیتا، دوسرا روزہ پانی نہ رکھیا، این
افطاری دا ویلا آیا تے دروازہ کھڑکیا پوچھا کون؟ آواز آئی ایک یتیم آیا نبی دے گھر والے کو جو کھامن عطا کرو۔ شیر خدا نے پھر دسترخوان اٹھایا تے پھر منگتے عطا کر دیتا۔ پہلا روزہ بھی پانی نہ رکھیا، پانی نہ افطار کیتا، دوسرا پانی نہ رکھیا تے پانی نہ افطاری فرمائی، تیسرا پھر پانی نہ رکھ دیا۔ این افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا پوچھا کون؟ آواز ایک قیدی آیا اے رسول اللہ دے گھر والے کو جو کھامن عطا کرو۔ شیر خدا نے تیسرے دن بھی سارا دسترخوان اٹھایا تو منگتے عطا کر دیتا۔ 3 روزے نبی دی آل والے رکھے لگاتار تے 3 روزے پانی نال افطار کیتے، جسم تے اندر نقاہت تے کمزوری آ گئی، 3 دن دا فاقہ ہے۔ مولا علی گنہ مرتضیٰ شیر خدا حیدر کرار جو نماز پڑھ کے گھر تشریف لے آئے نا تے نبی پاک بھی آگئے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے مولا علی تے سیدہ زہرا پاک نو بٹھا کے فرمایا علی تے زہرا 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی نالے روزے رکھ دے رہے ہیں تے نالے سخاوت کر دے رہے ہیں۔ 2-4 دن بعد رمضان شریف دا ماہ مکرم تشریف لے کے آئے تے آ رہے نا روزے بھائی رکھو گے نا؟ ان تے ماشاءاللہ ویسے بھی سردی دے روزے نے جڑے علی دا ذکر سناوا لگا وہ مولا علی فرماندے نے مینوں نماز سردی دی رات دی پسند ہے تے روزے مینوں گرمی دے پسند نے۔ سچا مرید تے ہوئی ہے نا پھر مولا علی دا جڑا روزے بھی رکھے تے نماز بھی پڑھے۔ بابا فرید الدین گنج شکر پاک پتن دی نگری دا دولا چشتیاں دا امام فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماتے نے کہ معرفت حقیقت دیا منزلان ادیاں روزے نال طے ہوندیاں نے تے ادیاں باقی ساریاں عبادتاں نال طے ہوندیاں نے۔ روزہ معرفت دیا ادیاں منزلان طے کرا دے۔ رمضان المبارک دا مہینہ آ رہے تے آ بھی سردیاں دا رہے، سردی بھی ہے، دن بھی چھوٹے آسان روزے۔ یہ گرمیاں دے ہوندے تے حضرت کئی بیلیاں کچھ یہ روزہ رکھنا تے وہ پتہ کی کہندے نے نصیباں والے رکھے گا، گرمی بڑی ہے۔ اور ممبر رسول تے بیٹھا سچی دساں تے رکھ دا نصیباں والا ہی جے، وہ بڑا ہی نصیباں والا جڑا روزے رکھے۔ اللہ رب العزت نے ایمان والے تے فرض کیتے تے تقوی والے واسطے فرمایا لعلکم تتقون، تسی روزے رکھو متقی بن جاؤ۔ متقی کیے 6.5 سال دا بچہ بھی روزہ رکھے گا نا تے 90 سال دا بابا بھی روزہ رکھے گا۔ اثر دی نماز تو بعد جدو پیاس تے بھوک دے نال پیٹ وچ گرمی تے لباں تے سکری جم جائے، 6 سال دے بچے نو علیحدہ کمرے چ تے 90 سال دے بابے نو علیحدہ کمرے چ جا کے جامع شیریں ٹھنڈا شربت بنا کے کھانا لذیذ بنا کے سامنے رکھ کے بچے نو کہو کھا لے، تینوں بھوک لگی، اثر دا ویلا ہو گیا تے گزر گیا، ہن شام ہون والی، صبح دا بھوک ہے کھا لے، وہ کہے گا میں نہیں کھانا میرا روزہ ہے۔ 90 سال دے بابے نو بلا جاؤ کہ کمرے چو بھی آکھے گا میں نہیں کھانا میرا روزہ ہے، تے بچے نو کہو کھا لے کوئی نہیں ویکھدا، تو بچہ کہے گا نا جی نا میں صبح دا بھوکا میں روزہ نہیں توڑنا، کوئی نہیں ویکھدا تے پھر بھی نہیں کھانا، کیوں؟ میرا رب تے پیا ویکھدا نا۔ انسان روزہ کیوں نہیں توڑدا، کیوں بھوکا رہندا، کیوں؟ کوئی نہ ویکھے رب تے پیا ویکھدا نا، اینوں ہی تقوی کہندے نے۔ اللہ فرماندا ایک مہینہ آ سبق یاد کر لا کہ میں نہیں کھانا، کیوں؟ میرا رب پیا ویکھدا ہے۔ 11 مہینے تینوں گناہ کردیاں بھی خیال آوے میں نہیں کرنا، میرا رب پیا ویکھدا ہے۔ آؤ تقوی جڑا رمضان شریف سمجھا منا رہے ہیں۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ تو رمضان المبارک دا مہینہ آ رہے ساڑی سارے سال واسطے ٹریننگ کراؤن واسطے لعلکم تتقون، متقی تے پرہیزگار اونے جڑے ہر ویلے اس خیال چ رہندے نے کہ ساڈا رب پیا ویکھدا ہے۔ تو گرامی قدر حضرات نالے تے روزہ رکھنا تے نالے نبی دی آل والیاں دسیا کہ روزہ بھی رکھنا تے خیرات بھی کرنی ہے۔ ثواب تے ویسے ہی رمضان المبارک 70 گنا ہو جانا نا، تو خیرات بھی کرنی ہے۔ نہ روزہ رکھنا جنہوں نے اللہ توفیق دے وے وہ اپنا ہی روزہ افطار نہیں کرامن، غریباں تے مسکیناں دا بھی خیال رکھن۔ حضور نے فرمایا ابو ذر جدو گھر وچ کچھ چنگا چوکھا پکا لمیں تھوڑا جا پانی زیادہ ڈال کے شوربہ زیادہ کر لیا کر۔ حضور کیوں؟ فرمایا تو تھوڑی جی کٹوری بھر کے سالن دی ہمسائے دے گھر بھی بھیج دیا کر، کھورے ہو دے بچے بھوکے ہی سوتے ہوں۔
تو جدو تھوڑا جا روزے دی افطاری دا ویلا آوے نا تے اپنے ہمسایاں دا بھی خیال رکھیا جائے. میں اس واسطے چند بات عرض کی تھی کہ رمضان شریف آ رہے میں تھوڑی تیاری بھی کرا جاواں. اللہ کریم نے ساڑھے تے بڑا احسان کیتا کہ ایک مرتبہ زندگی چ پھر رمضان المبارک دیاں بہاراں ویکھنیاں نصیب کیتیاں. عرض کر رہا سا کہ کونین دے والی آیت مولا علی تے سید زہرا پاک نے بٹھا کے فرما کی کر دے رہے ہو؟ عرض کی 3 دن روزہ بھی رکھیا تے سخاوت بھی کر دے رہے ہیں. حضور نے فرما تسی سخاوت اپنے بیڑے کر دے رہے ہو تے رب قرآن میرے بیڑے اتار دا رہا ہے. عرض کی تھی سونیا رب کی فرماندہ اس ویلے نبی پاک نے اس آیت مبارکہ دی تلاوت فرمائی. ہن پڑھا قرآن جا کھو سارے سبحان اللہ. بھائی میں نے یقین جلاؤ کہ میں دل اوکاڑا بیچے تو حجرہ شاہ مقیم میں بیٹھا ہوا. کوئی زور نہیں تو سی لگا رہے. اے بکنا کھولو نہ تے گوڑے چھوڑ دیو. اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں. اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے. اسٹیج والے محبوب سارے اندر سان جائیے. سارے بولو سبحان اللہ. میں تو انہوں تصور اور تخیل چ مدینے لے کے جانا. جنہیں جنہیں میرے نال چلنا او بولے سبحان اللہ. میں دعا کرنا حضرت آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس رمضان شریف وچ اپنی امی نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ بھائی ماشاءاللہ. ہن کام تے رکھیا جائے. پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. آج گلا خراب ہو جائے صبح لوگ پچھن تیرے گلے نو کی ہویا. اکھی راتی نبی پاک دا ملاسی میں سبحان اللہ کہندا رہا. اللہ نے رجا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. پروردگار نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین کدے یتیم کدے قیدی نو کھلا دین. عرض کی تھی کملی والے کوئی مسکین ہوندا رہیا سی تقسیم کر دے رہے ہیں. میرے آقا نے فرمایا علی جان نے مسکین بن کے کون ہوندا رہیا؟ عرض کی تھی کملی والے کوئی مسکین ہوندا رہیا. فرمایا مسکین نہیں ہوندا رہیا 3 دن جبریل ہوندا رہیا. فرمایا مسکین بن کے جبریل آندا رہا. عرض کی دیا لگیا جبریل مسکین ہے. فرمایا مسکین نہ سمجھے آج وَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ. پروردگار نے فرمایا جبریل ہوے جڑا نبی دا مولا تے نبی دا مددگار. عرض کی تھی سونیا گیا جبریل مسکین ہے. فرمایا 1,24,000 نبیاں دا صحابی ہے. پوچھا جبریل کیا مسکین ہے؟ آواز آوے گی میں سارے ملائکہ دا استاد آؤ بیت المعمور دا خطیب آؤ کوئی منو مسکین نہ جانے آج. عرض کی تھی کملی والے آؤ جبریل دیا تے شانہ ہی بڑیاں نے جدہ اللہ نے 26 مرتبہ قرآن چ ذکر کیتا ہے. سارے نبیاں دا صحابی ہے. جبریل والو آواز آوے گی دنیا والے ہو مجھتے میں جبریل 1,24,000 نبیاں دا صحابی آؤ آسمانی کتابہ دا عالم تے حافظ آؤ اجھتے میں بیت المعمور دا خطیب آؤ اجھ میں سارے ملائکہ تے مقرب فرشتیاں دا امام آؤ. پر جدو نبی دی بیٹی زہرا دا پوپا آ جائے میں جبریل بن کے نہیں ہوندا مسکین بن کے دسنا چاہنا اس بوے تے مسکین بن کے آیا جے جو منگو گے محمد تھی عطا کر دے وے. دروازے تے مسکین بن کے آیا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. جنہوں سمجھ آئیو بولو سبحان اللہ. میں اس دروازے دا ذکر کرنے لگا جتھے جبریل بھی مسکین بن کے آوے. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. میری ملت دے نوجوانوں او دروازہ میرا ایمان کہندا جبریل بھی جدو لنگر لے کے ٹرے آوے گا نا جدو مسکین بن کے آیا ہوئے گا تے جبریل پردہ جاندا ہوئے گا بڑا لجپال
ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا سیانے کہندے نے جدہ کھائیے اودا گائیے جدی امی دس کے بھیجا تو تے پلے نبی دی آل دے صدقے آتے بے او بندہ ہاتھ کھڑا کرے بے دو میں ہاتھ دو میں اس طرح کر کے اب ایکھو کنے نہیں کھڑا کیتا بلا اتھا ہی ہاتھ ڈاکے نا ہن سارے مل کے میرے نال ہن سارے مل کے پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ کہ داری صرف کن در راہ او لن تنالوا البر حتی تنفقوا گل سناواں اجے میں تانوں دسن لگا سخاوت کینوں کہندے نے پھر تینوں انہاں دے بوئے تے لے کے چلاں گا جنہاں ورگا سخی آسمان دی اک نے زمین تے ویکھے کوئی نہیں سخاوت یہ نہیں ہوندی کہ انسان اپنے جسم تے قیمتی پوشاک پہن لوے سخاوت یہ نہیں ہوندی کہ انسان اپنے پیٹ وچ لذیذ کھانے ڈال لوے پھر سخاوت کینوں کہندے نے اپنے گھر 3 دن دا فاقہ ہوئے تو بوئے تو منگتا بھی خالی نہ جاؤے خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے اختر صاحب کہندے نے پڑھ دیو تسی آکھو سبحان اللہ تے میں پڑھ دے وہاں بندے تھوڑے بولے نے لیا تھا پھر کدے انشاءاللہ پڑھ لو آگے جی یہ واقعی سننا تو اچھا بولو سبحان اللہ میں دا ترجمہ جے کرے کرنا خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے کیا بات ہے کمال کون ہے اندے والی سرکار ایک دن گلی چ جا رہے تھے 10,000 بکریاں میرے نبی نو کدھروں حصہ ملیاں کنیاں سارے بولو کنیاں بڑی دعوے دیتے دیکھو ایک بکری خریدنا کتنا مشکل ہے 10,000 بکریاں شارحین فرماتے ہیں اتنی بکریاں سانا کہ 2 پہاڑاں دے درمیان جڑی گھاٹی تے وادی ہوندی ہے وہ ساری 2 پہاڑاں دے درمیان جڑی جگہ ساری انہاں بکریاں نال بھر گئی اتنیاں بکریاں میرے نبی نو ملیاں حضور گلی چ جا رہے ایک یہودی مینا مار کے کہندا محمد بڑا امیر ہو گیا ہیں حضور نے فرمایا کیویں تو کہنے لگا راہ جاندے 10,000 بکریاں میں لگئیاں تو بڑا امیر ہو گیا میرے نبی مسکرا کے فرمایا جھلیا تو محمد دی امیری اجے ویکھی کھا دی کہنے لگا پھر ہور امیری کنوں آکھ دینے
فرمایا میری امیری اے نہیں کہ میں نے 10,000 بکریاں ملیاں، میری امیری اے وے جا محمد نے ساری تینوں دے دیتی آنے اور 10,000 بکریاں نالے لئی جاوے، نالے نبی دا کلمہ پڑھی جاوے تے نالے گلیاں چاکھے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو، اینا رج کے دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ جے۔ واہ واہ سونے انہاں آپ جی کہہ رہے ہیں وہ شیرے تھے پڑھ دیتے میں وہ بھی نالی پڑھ دے ماں بھائی، تھوڑا جا حولہ بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کو شہید ہی نہ ہو جائے۔ میں نو نہیں پتا کہ آڑتیاں نے توڑے لئے لنگر پکایا کہ نہیں، پر میں نو پتا تُسی لنگر گھرو کھا کے آئے ہو تے جے نہیں کھا کے آئے تو تھوڑا کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہیں جو کوئی ہو جائے جیڑا حضور دے لنگر تے پل دا وہ بولے سبحان اللہ۔ اور نالے بکریاں لے کے ٹوری جاندہ نالے کھیندہ ہے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا جڑا حضور دے ٹکڑے آتے پال دا او بندہ اینج کر کے ہاتھ اس طرح نہیں اس طرح ہاتھ کر اس طرح کٹورے بنا لو جنہوں لگ دے میں اس ویلے حجرہ شاہ مقیم نہیں بیٹھا، اس ویلے میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے حضور دے موے دا سوالی بن کے دیدار دی خیرات لینا آیا، وہ اکھیاں بند کر لے ہاتھ بلند کر لے تے گنبد خضرا دا تصور کر کے انج ویکھے جی میں سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھ دے انج کر کے ان سارے بھائی سارے ہاتھ سارے جڑے سوالی حضور دے او بڑے ان سارے مل کے لہرا کے پڑھئے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ ہن حجرے والے میرا دل کردہ میں چپ کرا تسی پڑھو تے میں سنا ہاتھ چوکے نبی پاک دا منگتا اچھا بولے صدا وسدا سارے انہوں دعوت نہیں جڑا باقی نبی پاک دے بوے دا منگتا ہے ہاتھ چوکے لہرا کے بولے صدا وسدا اے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ توجہ ہے حضرت علامہ مولانا قاری محمد عمران آسی صاحب
الحمدللہ زندہ باد میں ہر سال جدو رمضان شریف جاوانا مدینہ شریف الحمدللہ میرے محلے دیاں مائیاں وڈیریاں آکے تے کہندیاں حافظ جی آسی صاحب حضرت صاحب تھوڑے جے پیسے لے جو تے جدو مدینے جاؤ نا تے مدینے تے کبوتروں نے نہ پیسے تے دانے خرید کے نہ تے ساڑے والو دانے پا دیا اس ساڑے پنجاب دی روایت ہے ہن حاجی جاون گے تے ویکھو مائیاں وڈیریاں نے کچھ دانے بھیجنے نے کچھ پیسے دے جانے نے میں جدو دا کے اٹھے پھر کبوتروں نے دانے ڈالنا نا کبوتر چوک تے پھر میں نے ذہن چ خیال ہوندا کہ ساڑے پاکستان تے پنجاب دے اندر صبح صبح پرندے ڈاراں دیا ڈارا بنا کے مشرق تو مغرب وال جاندے نے تے سارا دن اپنا رزق تلاش کردے نے دانا دن کا چگ دن شام نو کوئی پرندے ڈاراں دیا ڈارا بنا کے مغرب تو مشرق وال جاندے نے تے جا کے اپنے گھونسلے سو جاندے نے تے آرام کردے نے پر جدو میں اتھے جا کے دانے ڈالنا تے میں کہنا واہ اوے کبوترو سارے جگ دے پرندے صبح جاندے نے تے شام تک دانے چوک کے واپس آندے نے تسی مصطفیٰ کریم دے بوئے تے بیٹھے ہو تے پاکستان تو دانے ٹور ٹور کے تواڈے کول آپ پہ آندے جو کبوتر در مصطفیٰ تے بیٹھے کہندے تے ہون کے صدا و صدا رہے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ ساڑھے پنجاب بچہ بچہ پیدا ہوئے گا تے باپ دا دل کر دے انہوں دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے تے ماں دا دل کر دے انہوں نانا گڑتی دے وے ارے تکبیر ارے رسال ارے حیدری تاجدار ختم نبوت باپ دا دل کر دا دادا یا چاچا گڑتی دے وے تے ماں دا دل کر دا بچہ پیدا ہویا انہوں یا تے نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے وے تے چل دی کی دیئے وہ تو انہوں پتہ ہی بولو پاویں نہ بولو پتہ تو انہوں ہے تے جے چاچا پلیکھے نہ گڑتی دے ہی لے پلیکھے نہ تے بچہ وڈا ہو کے شرارت کرے تے ماں بیبیاں چ بیٹھ کے کہندی او دو ہی آکھیا سی او ترا چاچے تے گیا نا ہے نا تے گڑتی دیتی ہوئے نا ماموں نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بیبیاں چ بڑی خوش ہو کے کہندی ماشاءاللہ ماموں تے گیا یعنی بچہ گڑتی تے جاندا ہے اے پنجاب دی ماں نو پتہ ہے میں نے سچی دسی جنہ گڑتی جو محمد دی زبان دے چوسے لے سانو نہ محمد دے نہیں سے جانا دے اور کے جاتے جانا سے پھر انہا محمد دے جانا سے اور جنہ گڑتی جو محمد عربی دی زبان دے چوسے لے انہا دی پھر صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی میں سمجھانا چاہ رہا سا اتھے میں لے کے آنا چاہ رہا سا اداواں نانے والیاں سے تو کہ گڑتی نانے دی بولیا جے سبحان اللہ کائنات دی اکھ نے محمد دے ورگا سخی نہیں نہ بیکھیا اس کائنات دی نگاہ نے مصطفیٰ دے بعد محمد دی آل ورگا سخی بھی نہیں بیکھیا یا جی جدہ مولا علی ایک دن دو پیر میں لے کے سفر تو تھک کے کوفہ آئے دارالخلافہ کوفہ سینا تے آپ جی آرام کرن لگے تے آپ دا ساری زندگی خادم رہن والا تے خدمت کرنے والا خدمت گزار حضرت قمبر آکے عرض کی حضور اجے لیٹیا جنا او بارک مگتا آئے تے حضور انہوں کچھ دیو حضرت مولا علی اور مرتضی شیر خدا فرمان لگے قمبر او کی مانگ دے عرض کی حضور روٹی پہ مانگ دے مولا علی نے فرما تیری زندگی میرے گزری تینوں میری عادت دا پتہ ہے وہ روٹی مانگتا دے دے کمبر کھڑا ہے آپ پر فرمایا جاندہ کیوں نہیں کہنے لگا ٹرتے جاما پر وہ جڑی روٹی ہے نا حضور وہ روٹیاں والے تباہ کے چھے شیر خدا نے فرمایا چل تباہ بھی دے دے کمبر کھڑا ہے فرمایا جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاوا پر او جڑا روٹیاں والا تباہ کے نا او اجے اونٹ دے کچاوے تے وے مولا علی نے بڑی بے نیازی نہ فرمایا تے انہوں کچاوا بھی نہ لی دے دے
کمبر پھر کھڑا فرمایا جاندہ نہیں، کہنے لگا ٹھرتے جاواں پر او جڑا کچاوا ہے نا او اجے اونٹ تے یہ تے میں بھی توڑے نہ تھکے گیا ہیں تے میں تے جے اونٹ تو کچاوا اتاری ہی نہیں۔ فرمایا اونٹ ہی دے دے۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے او روٹی لینا ہے تے فرمایا اونٹ ہی دے دے۔ کمبر کھڑا فرمایا جاندہ نہیں، کہندہ ٹھرتے جاواں پر او جڑا روٹیاں والا اونٹ ہے نا او تے 70 اونٹاں دی قطار دے وچکار کھلوتا ہے۔ فرمایا ساری قطار ہی دے دے۔ ہائے ہائے ہائے، میں کتاب اچ پڑھیا کہ اس ویلے پہلے اونٹ دی مہار کمبر دے ہاتھ وچ سی۔ مولا علی نے فرمایا ساری قطار ہی دے دے، تے کمبر نے مہار اوتھے سٹی تے آپ اوتھے جا کے کھلو گیا۔ مولا علی فرماتے نے کمبر تینوں کی ہویا ہے؟ کہنے لگا سونیا تیری سخاوت ویکھ کے ڈر گیا کہ تیرے منوں بھی نال ہی نہ دے دے آج۔ وہ نہ چاہتا نبی والی عادتہ نبی والی صبح جمعہ نا تو سا مسجد سے جانا ہے نا، صبح مسلمانہ دی عید دا دینے، جمعہ مسلمانہ دی عید دا دینے، ہفتہ یہودیاں دی عید دا دینے، اتوار عیسائیاں دی عید دا دینے، جمعہ مسلمانہ دی عید دا دینے۔ صبح مسجد سے جانا ہے تے مسجد دی جھولی ہونی ہے نا تے تو سان 10 روپے پان تو پہلے 20 واری سوچنا ہے نا۔ پر بیک میں تینوں کھیڑے سخی دی گل پہ سنانا، جیدے بوئے تے منگتا ایک روٹی لا رہا ہے تو انہیں 70 اونٹاں دی قطار دے کے دو ٹور دیتا۔ وہ کہندہ تے ہوئے گا نا بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ۔ مولا علی المرتضیٰ شیر خدا جدو مدینہ چھوڑ کے دارالخلافہ آپ نے کوفہ نو بنایا نا تے آپ کوفے گئے تھے، کسی نے آکے عرض کی تھی حضور ساڑھے تھے کوفے دے اندر ایک بہت بڑا سخی گزرے جدی پوری دنیا چھ دھوم ہے۔ فرمایا کون سی؟ عرض کی تھی حضور دا نام حاتم تائی۔ توجہ ہے؟ حاتم تائی اتنا معروف سخی طریقے چھ گزرے کہ آج بھی صدیاں گزر گئی ہاں، کو بڑی سخاوت کرے تو لوگ کہندہ بڑا حاتم تائی بندہ ہے۔ اتنا بڑا سخی سی، اتنا بڑا سخی، اتنا بڑا سخی کی حاتم تائی نو کسی نے پوچھا کہ تیری عالمین نے جو دھوم میں، ہاں میرے نبی کو پوچھا گیا یا رسول اللہ حاتم تائی اتنا بڑا سخی گزرے ہے تو انہوں کو جنت آخرت حصہ بھی ملے گا، انی سخاوت کر گئے۔ نبی پاک نے فرمایا نہیں، کیونکہ انہیں کلمہ نہیں نہ پڑھیا، ایمان قبول نہیں کیتا، سخی بڑا سی۔ فرماؤ دی سخاوت دا اللہ نے انہوں دنیا تی اجر دے دیتا کہ رہن دی دنیا تک دی سخاوت دے چرچے رہنے گئے۔ اتنا بڑا سخی۔ حاتم تائی نو کسی پوچھا کدے اپنے تو بڑا سخی بھی بیکھے؟ کہنے لگا بیکھے۔ پوچھا کون؟ کہنے لگا ایک 10 سال دا بچہ سی۔ پوچھا کون؟ کہنے لگا میرے یار دا بیٹا سی، میرا یار فوت ہو گیا تے میں او دا افسوس تے تعزیت کرنو دے گھر گیا۔ او بچے نے میں نے پوچھا چاچو جی تُسے میرے ابو دے یارو تے میرے ابو دی تعزیت کرن افسوس کرن آئیو، کی کھانا پسند کرو گے؟ میں اکھیا بیٹا میں نے بکری دا مغز پسند ہے۔ حاتم تائی کہندہ میں اس بچے دے گھر 10 دن رہا تے انہوں میں نے 10 دن بکری دا مغز کھلایا۔ کہندہ جدو میں ٹوریا تے میں ویکھیا دے بیڑے چ خون بکھریا۔ میں پوچھا بیٹا خون کیوں ہے؟ کہنے لگا چاچو جی تو انہوں بکری دا مغز پسند ہے، تو میرے ابو دے یارو نا تے ابو جی بکریاں 10 ہی چھوڑ کے فوت ہوئے سن، میں نے 10 حصے چ بکریاں ملیاں، میں روزانہ ایک بکری ذبح کر کے تو انہوں دا مغز کھلا دیتا ہے۔ حاتم تائی نے آکھا او بچہ میرے نا بڑا سخی سی۔ سوال کرنے والے پوچھا تو آن لگیا بچے نو کی دے کے آیا؟ کہنے لگا میں بچے نو 1000 بکری دے کے آیا۔ انہیں آکھا پھر بڑا سخی تے تو ہوئے انہیں 10 کھلائیاں تو 1000 دے دیاں۔ حاتم تائی نے آکھا نہیں بڑا سخی ہوئی سی، کیونکہ میں تے اپنی لکھاں بکریاں جو 10 دیتیاں سن تے 1000 دیتیاں تو دیکھو تے ہے ہی 10، انہیں بھی قربان کر چھڑی۔ پتہ چلے آپ سخیوں نہیں ہوتا جڑا اپنے تانوں تے سونے کپڑے پا لوے، سخیوں ہوتا ہے۔ اور کوئی دکان تھی نا کپڑے دی دکان، اتھے کمائی وڈیری کار چ اتر کے آئی تے دکاندار نو کہنے لگی 10 سوٹ چنگے چنگے دے دے تے ایک ماڑا جا دے دے۔ انہیں 10 مہنگے دیتے تے ایک سستا دیتا۔ پوچھا سستا کدھا ہے؟ کہنے لگے میرے گھر دا ڈرائیور ہے نا
انہیں بھی شادی تے آنا تے چلو ڈرائیور خدمت کردا تے سستا جا سوٹ انہوں دے دیواں گی پتر دی شادی دی خوشی ہے وہ کار چ بیٹھ کے ٹر گئی تے پیچھے وہی ڈرائیور آ گیا تے کہن لگا ایک مہنگا جا سوٹ تے دیویں انہیں پوچھا کیوں انہیں آکھیا مالکن دے پتر دی شادی ہے میں تحفہ دینا تے میں ذرا انہاں دے معیار دا مہنگا دیواں مینوں سچی دس امیر او سی کہ ہوئے اوے امیر کون ہویا او امیر نہیں ہوندا جے تے کل دولت ہوے امیر او ہوندا جڑا اللہ دا دل امیر دیتا ہوے بڑے لوگاں دے قد وڈے نہیں ہوندے بڑے لوگاں دے دل وڈے ہوندے پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے سبحان اللہ یا اپنی کرتی جڑا دل دا سخی بیٹھا اونچا بولے سبحان اللہ ریاسہ مولا علی کوفے آئے تھے انہاں کسی آکھیا ساڑھے تھے بڑا بڑا سخی گزرے او دا نام حاتم تائی مولا علی نے فرمایا کڈا بڑا سخی انہیں آکھیا دے محل دے 7 دروازے تھان ایک منگتا پہلے دروازے چاہ کے سوال کردا سی او پہلے دروازے چو سوالی نو دیندا ہے اوہی منگتا دوسرے دروازے تے ہوندا تے انہیں اے نہیں کیا کہ او پچھلے دروازے میں تینوں دے کے آئے تو پھر آگئے ہیں نہیں او دوسرے دروازے چو بھی دیندا ہے اوہی منگتا تیسرے دروازے تے ہوندا تے انہیں انکار پھر بھی نہیں کیتا او تیسرے دروازے تو حتیٰ کہ ایک ہی منگتا 7 دروازے چاہتا ہے او ہر دروازے چو کچھ نہ کچھ دے کے بھیجدا ہے خالی نہیں بھیجدا ایڈا بڑا سخی ہے مولا علی ہاس کے فرمان لگے او دے جڑا تے پھر کنجوس ہی کوئی نہیں انہیں آکھیا جی او دیاں تے زمانے چ دھمانے سخی تسی کنجوس کہہ رہے ہو او کی میں بخیل ہو گیا مولا علی نے فرمایا دے محل دے 7 دروازے نے ایک منگتا ہے آگے 7 دروازے جو منگدا ہے تیرا سخی 7 دروازے جو دے دیندا ہے او دے دروازے مک جاندے نے سوالی دا سوال نہیں مکدا او دے جڑا پھر کنجوس ہی کوئی نہیں انہیں آکھیا پھر سخی کون ہے فرمایا سخی ایک مدینے بسدا ہے پوچھیا کملی والا کڈا بڑا سخی ہے فرمایا تیرے سخی دے 7 دروازے نے میرے نبی دا ایک کوئی دروازہ ہے جنوں اوتھوں خیرات مل جاندی ہے انہوں منگن دی لوڑ ہی نہیں لیندی او منگن والا نہیں رہندا بنڈن والا بن جادا جنہوں اس دروازے چو خیرات مل جائے اور پھر منگن والا نہیں ہو بنڈن والا ہو جاتا ہے جنہوں مصطفیٰ دے در تو مل جاوے پتہ چلے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم اللہ فرماتا ہے تسی ایک دانہ بیج دے نا ایک دانہ تے او دے دانے چ پودا نکلدا تے پودے دے تے سٹا لگدا ہے سبحان اللہ بے شک اس سٹے دے اندر 100 دانے لگدے بیجے کنے ایک تے سٹے کنے لگے نا سٹا ایک وچ 100 دانے اللہ فرماندا سخی دی مثال بھی ہے جی او دیندا ایک کے اوندے 100 من ذا الذی یقرض اللہ قرضا حسنا میری ملت دے نوجوانوں حضرت رابعہ بصری توجہ ہے ایک بار انجو تھی سبحان اللہ بولو میرا کلیجہ ٹھنڈا ہو جائے لچھے دار تقریران تو انہوں جنہیں گنتی ہوں دیا نہیں منو تقریران ہوں دیا الحمدللہ جیڑا موضوع آکھو کہ میں شروع کر دیں گا پر میرا دل کر دے آئیو خالی نہ جایا جائے میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے نے سخی دے بوئے تو منگتا خالی ٹر جائے نا منگتے دا کچھ نہیں بگڑتا سخیاں دے بوئے نو علاج لگ جاتی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں جان دیں دے جڑا حضور دے بوئے تا منگتا بن کے بیٹھا او بولے سبحان اللہ او میرا نبی ایڈا سخی جب بوئے آیا منگتے انہوں خالی نہیں جان دیں دے حضرت رابعہ بصری دروازہ کھڑکیا پوچھا بیکھو کون آکھے مہمان آئے بٹھاؤ دروازہ کھڑکیا پوچھا بیکھو کون آکھے منگتا آگیا کی منگ دے 2 روٹیاں پہ منگ دے نوکرانی نے فرمایا گھر روٹیاں کنیوں نے آکھے 2 ہی نے مہمان بھی آگیا تو منگتا بھی آگیا مہمان نو کھلانیاں کہ منگتے نو دینیا فرمایا منگتے نو دے دو دل دا سخی آکھیا او بولے سبحان اللہ آکھیا منگتے نو دے دے نوکرانی نے آکھیا تے مہمان آکھن لگیاں آپ انتظام ہو جائے گا او منگتے نو 2 روٹیاں دیتی تھوڑی دیر گزری تے دروازہ کھڑکیا فرمایا ویکھ بار کون بار وے جا کے نا انہیں تھال نوکرانی اندر لے آندا انہیں آکھیا جی ہمسائے جڑے نال ہمسائے نے نا انہاں جن نیاز تقسیم کیتی ہے تے انہاں ساڈے گھر بھی حصہ بھیجیا ہے تے آپ نے فرمایا ویکھو وچ کی انہیں آکھیا نہاری دا سالن ہے تے نال روٹیاں حضرت بی بی رابعہ بصری روٹیاں گنن لگ پیاں
फरमादियां साड़ियां ने किसी होर दे घर भेजी होणगे भुलेखे ना साडे घर दे आ गए ने ये साड़ियां ने उन्हें नौकरानी ने वापस कर दी थोड़ी देर बाद दरवाजा खड़किया वही आ गई नौकर उन्हें आख्या जी वो कहंदे ने तुहाडे घर ही भेजियां ने आईयां ते आपने फिर रोटियां गिने ते फरमाया साड़ियां ही ने नौकरानी पूछा हजूर पहले नहीं लिया तो हुण क्यों लै लिया फरमाया रब दा वादा तू मेरी बारगाह च एक दे मैं तेनों 10 देवांगा फरमादियां मैं 2 रोटियां दित्तियां सन पहले 18 सन मैं आख्या साड़ियां ने हुण 20 हो के आईयां हुण साड़ियां ने मैं 2 दित्तियां सन मेरियां 20 बन गईयां